انہیں لمحے زیارت نہ ہی تھی بے تا زیارت گھر ایک موجود ہو گئی اللہ اکبر کبیرہ اور نبی دے غلاموں قربان جاواں جناب امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو اللہ نے بچڑا عطا فرمایا جے کو شبیہ مصطفیٰ خدا بنایا اللہ بیٹی عطا فرمائی جے دی شکل خاتون جنت وانگ ہے اللہ اکبر قربان جاواں یار ہوئے کیوں نہ جیڑا نبی اللہ دا پاک پیغمبر دعا منگ دے رب قبول فرمے دے جے جناب زکریا دعا منگے اللہ قبول فرماوے سناوا اللہ دا قرآن تا تھیوے ایمان اللہ کریم نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحسورا ونبيا من الصالحين جناب زکریا نے دعا منگی میرا اللہ بچڑا عطا فرما فوراً رب قبول فرمائی یا نبی دی بشارت آئی یا نبی جد الانبیاء ہے اللہ دا خلیل ہے میرے نبی دا دادا ہے معمار کعبہ ہے بے شک منگی دعا ربی حب لی من الصالحین اے میرا اللہ صالح بچڑا عطا فرما فوراً قبول تھئی تے رب نے فرمایا فبشرناہ بغلام حلیم فوراً حلیم بچڑے دی خوش خبری رب نے سنائی خلیل دعا منگے منظور زکریا دعا منگے منظور سلیمان دعا منگے منظور تے جڑا خلیل دا بھی نبی ہے زکریا دا بھی نبی ہے قربان جاواں سلیمان دا بھی نبی ہے جے او دعا منگے بچڑا دے لمحی کا بچڑا دے تا شبیہ مصطفیٰ والمنصور کیوں نہ تھیوے اللہ اکبر کبیرہ اور نبی دے غلاموں قربان جاواں اللہ جل جلالہ وعم نوالہ وعز برحانہ وعظم شانہ دی ذات بابرکات نے حسین دا ہر ناز منجے بچپانچ لڑکو پانچ حسین دا ہر ناز منجے حسین ناز منویدہ رہے رب منیدہ رہے وقت جنا میدان کرب و بلا جنا میدان کرب و بلا آئے یار والرب منگدہ رہے حسین دیدہ رہے رب منویدہ رہے حسین منیدہ رہے کال اے منویدہ ہا او منیدہ ہا آج او منویدے اے اللہ اکبر کبیرہ اور نبی دے غلاموں قربان جاواں میرے پاک پیغمبر دا فرمان سچا تھی بڑا شہادت ولادت دے وقت آپ دی شہادت دی خبر مشہور ہو گئی کرب و بلا دے میدان دے اندر میرے حسین نے ڈیرا لایا کنبے
دا کنبہ نالا کے کربو بلا دے میدان دے اندر ٹھکایا اللہ اکبر کبیرہ قربان جاواں 18 سال دا جناب علی اکبر بھی نالے جھولی دیوسوں معصوم علی اصغر بال بھی نالے غازی عباس علمبردار وفادار بھی نالے میرے پاک حسین دا سارا گھرانہ نالے میرے پاک حسین دے دکھے دی بھائیوال بھائر بھی نالے آکے جڑا کربو بلا دے میدان دے اندر ڈیرا لائے کئی عاشق نے جڑا نگاہ اٹھائیے حسین دی ذات تے گئیے قربان جاواں ایتا او ہے کہ جڑی چیز منگے خدا دے دے سبحان ایک حرم دا بک آئے میرے سونے نبی حسن کو عطا فرمائے موجود کائنہ ہن جناب امام حسین ہوئے بچپانا ہنا کھیتے کھیتے جو نانے دے کوہلو آئے تا ڈٹھے نے ویر حسن حرم دے بک نال کھیتا فرمائنے میرا ویران کتھو آئے یہ تیرے بولو حرم دا بک کتھو آئے یہ نانے دیتے نانے اچھا میں نہ گھرنا آپ کہیں نانا جی بھائی حسن کو دیتے ہوئے تبے کھیلو اللہ کہ ہاتھ ہی اللہ اکبر کبیرہ اے تک کہ اتنا آپ نے اصرار کی دے قریب ہاں کے جناب حسین رو پوینا میرے آقا حسین دا رومن پسند نن کرے دے فوراً فرمایا اے وے ہرنی ہیت دے گئی تا دو چاہیے دے آپ اکبر کبیرہ او نبی دے غلامو قربان جاواں جی حرم دے بس مقامن اوہوے آ ونجن یہ جنت دے جوڑے مقامن اوہوے آ ونجن جنا کرب و بلا دے میدانی حسین نے دیرہ لائے کئی عاشق نے کیا خوب فرمائے کرب و بلا دے میدان کو مخاطب کر کے فرمائے اے کربلا دی سرزمین تیرے بکرے شان ہیں اے کربلا دی سرزمین تیرے بکرے شان ہیں مصطفیٰ دے لاڈلے تیرے بڑے مہمان ہیں مصطفیٰ دے لاڈلے تیرے بڑے مہمان ہیں ہاں جیندے پینکھے دیئے دوری آہلاوے جبرائیل او حسین ابن علی جگ دے سنے سلطان ہیں او حسین ابن علی جگ دے سنے سلطان دلال گلا دے ہوکا دیتا وچ کربل دے بازارے کوئی سوداگر مال دے وے میرا مالک خود خریدارے وہ دلال کو جلد جواب دیتا خاتون دے راج دلارے پہلے دیکھتا صحیح پیچھے وزن کرے میری اکبر جن سنیا رے جناب امام عالی مقام تلوار جا کے ساتھ بیٹھے کرے جو جیویں جان نثار دا وارا آئے او اپنی جان دا نظرانہ بارگاہ الوہیت دے اندر پیش فرمائے آپ نے یہی فیصلہ کیتا جدا اے یزیدی میرے ہی خون دے پیاسے ہیں لہذا میں میدان دے اندر
جاواں اپنی جاندار بارگاہ الوہیت دے اندر نظرانہ پیش کر کے بات ہی مقامہ کیونکہ انہاں دا تقاضا میری ہی بیعت دے نال ہے اور میرے نال ہی مطالبہ ہے. ایمیں تلوار صاحب بیٹھے کرے دا اپنے خیمے چ بیٹھن تا ایمیں خیمے دا دروازہ لتھے میرے پاک بادشاہ حسین میں نگاہ اٹھائیے تا نان مصطفیٰ دے شبیہ والے علی اکبر دی شکل نظر آئی. ابے